اللہ ہی جانے تیری حد یا علی، اللہ ہی جانے تیری حد یا علی، 110 نمک دے عدد یا علی، وہ حرامی تا نمک حرامی کریں دے، حلالی تا حدے مدد یا علی، مدد یا علی۔ میں تو کو آج کائنات تو قیمت دا کائنات تو قیمت دا جملہ تو سناون چاہندا، آج کائنات تو قیمت دا توجہ ناظر خان، کائنات تو قیمت دا جملہ سناون چاہندا، غور ہوئے۔ میں پوچھدا تساں کنوں جو ملائکہ دے وچوں سردار کون ہے؟ حضرت جبرائیل۔ ہاں، ملائکہ دے وچوں ملائکہ دا سردار کون ہے؟ جبرائیل۔ نبی وچوں کیڑا نبی ہے جڑا سردار ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ ایویں میرے کو خدا دی وحدانیت دی قسم ہے، نبی دی رسالت دی قسم ہے، سین دی طہارت دی قسم ہے، علی دی ولایت دی قسم ہے، قرآن نے 3 پارے دی قسم ہے۔ میں انہاں گناہگار اکھی نال ڈٹھم خواب دے وچ ایہ دوہے سردار علی دے بال کھڑے دے ودیان۔ واہ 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 واہ، یہ دوہے سردار علی دے